اپنا بیٹا ابراہیم جو وار چلیا ہے میرے عزیز دوستوں نے اج ملے ترا بزرگوں توجہ فرما
حضرت علی کرم اللہ وجل کریم دیکھ رہے ہیں نہر
خوراج وچوں تمام دے تمام پانی پی رہے نے جانور وی پانی پی رہے نے خشکی دے پرے جا رہے نے آپ نو سرکار دا فرمان یاد آیا آپ چلدے چلدے اس میدان دے کونے وچ گئے حضرت علی کرم اللہ وجہ کریم کلے ہی چلے گئے اس کونے وچ جا کے وقت امیر المومنین نے شیر خدا نے داماد مصطفیٰ نے ولیاں دے سردار نے آپ زارو قدار رو رہے نے آپ نو روندے جو تمام اصحاب نے ویکھیا حضرت علی کرم اللہ وجہ کریم دے قریب آئے نے آن کے ذکر دے نے یا علی شیر خدا تہاڈی بہادری دے چرچے پوری دنیا دے نے حضور تسی بڑے بہادر ہو تہاڈا دل بڑا بہادری والا ہے لیکن ایتھے رون دی وجہ کی ہے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرماندے نے آپ فرماندے نے سرکار مدینہ علیہ السلام نے جو فرمایا حق فرمایا سچ فرمایا فرمانے مصطفیٰ دے مطابق اے او نہرے جتھوں پانی بند کیتا جائے گا میرے خاندان والے دا جتھے پانی بند کیتا جائے گا انہاں دی سواریاں بھی نہیں پین گیاں او کوئی بھی انہاں نال محبت کرنے والے نہیں پی لے گا حضرت علی نے فرمایا آپ نے فرمایا تاریخ دے اندر موجود ہے آپ فرماندے نے کہ اس میدان دے اندر ایتھے خیمے لگن گے ایتھے قتل و غارت کیتی جائے گی ایتھے شہیداں دا خون بہایا جائے گا حضرت علی کرم اللہ وجہ کریم آپ بھی روئے اور سفیر تو جتنے صحاب نال آئے نے سارو دارو قطار رو رہے نے میں بس یہ پیغام دینا چاہوں گا شہداء کربلا دا ذکر سنن والیا اپنے دل دے اندر عقیدہ تے ایمان لے کے جاوی اے جنگ کوئی حادثہ دی جنگ نہیں اے جنگ کوئی امتدار دی جنگ نہیں اے تخت دے بادشاہ تے حکومت دی جنگ نہیں بلکہ اے اسلام دی جنگ اے اور منافقین نال جنگ اے اللہ دی طرفوں ایک امتحان ہے اس امتحان واسطے بچپن تو جناب حضرت امام حسین علیہ السلام نو تیار کیتا گیا ہے اور سرکار نے تیار کیتا صبر سکھایا جدوں بھی پیاس حضرت امام حسین علیہ السلام نو لگی ہے سرکار نے پانی بار چو دیتا ہے پہلو اپنی زبان چسوائی ہے سرکار نے اپنا لعاب دہن دیتا ہے او لعاب دہن حضرت امام حسین علیہ السلام دے وجود اندر گیا ہے جڑا لعاب دہن تھوڑا جیا کسے کھارے خوہ وچ چلا جائے اس کھارے خوہ دا پانی میٹھا ہو جاتا ہے او لعاب دہن حضرت امام حسین نے چوسیا ہے جڑا لعاب دہن حضرت قتادہ دی اکھ تے لگے آپ دی اکھ دا ڈیلا جڑا باہر نکلے بالکل فٹ ہو جاتا ہے کیڑا لعاب دہن او لعاب دہن میرے عزیزو جڑا سرکار حضرت علی دی اکھاں وچ سلائی پان آپ دی جڑیاں اکھاں آئیاں ہوندیاں نے او بالکل ٹھیک ہو جاندیاں نے او لعاب دہن حضرت امام حسین علیہ السلام نے چوسیا ہے اپنا لعاب دہن چسوا چسوا کے سرکار آ کے آوے گا اے میرے پیارے حسین کربلا دے اندر جدو پانی بند کر دیتا جائے گا اودو اے چوسی اوئی زبان دی لاج رکھی اوتھے پانی پیچھے نہ جاوی بلکہ اپنی جاناں قربان کر دیا جے حضرت امام حسین علیہ السلام دی تربیت کیتی گئی حضرت امام حسین علیہ السلام نو اے سارا کچھ سکھایا گیا وے اور اس لئی تے میرے عزیز دوستو اور باج بڑے احترام بزرگوں آپ جدو مدینے تو چلدے نے آپ تلواراں لے کے نال نہیں چلدے سواریاں زیادہ نال لے کے نہیں چلدے آپ اپنے نال کوئی مجاہدین لے کے نہیں چلدے آپ اپنے نال ننھا علی اصغر بھی لے لیندے نے آپ اپنے نال ننھی سکینہ نو بھی لے لیندے نے آپ اپنے نال بیمار کربلا امام زین العابدین نو بھی لے لیندے نے آپ دے نال میرے عزیز دوستو جان والیاں جڑیاں ہستیاں سیدانیاں نے اودے اندر علی اکبر رضی اللہ تعالی عنہ 18 سال دا جوان بھی موجود ہے جناب حضرت امام حسین علیہ السلام و سلام آپ دے لکھ دے جگر دے وچوں میرے عزیز و توجہ فرمانا امام زین العابدین بھی موجود نے جناب حضرت ابو بکر بن علی حضرت علی دے بیٹے ابو بکر بن آل نے حضرت عمر بن حسن آپ بن آل نے عثمان بن حسین بن آل نے آپ سارے شہزادے جا رہے نے میرے عزیز دوست و مدینہ چھڑ کے جا رہے نے کیوں مدینہ چھڑ کے جا رہے نے اس وجہ تو چھڑ کے جا رہے نے کہ کدے سونے دے سونے شہر دے اندر مسلمانوں دی آپس اندر لڑائی نہ ہو جائے حکومت دی اہل بیت دے محبتاں دے نال لڑائی تے جنگ نہ ہو جائے مدینہ شہر او شہر ہے جنے متعلق مدینے دے تاجدار نے فرمایا اگر کوئی مدینے دے اندر ایک درخت بھی کٹدا ہے او تے تکلیف میں محمد نوں ہوندی ہے خدا دی قسم اگر مدینے دے اندر ایک درخت بھی کٹیا جائے او دی تکلیف تے میرے مصطفیٰ نوں ہوے او دی تکلیف تے میرے مصطفیٰ نوں ہوے شہداء کربلا دا ذکر سن کے شہداء دے دم
وچ نیر بہان والے ہو سوادا دے غم وچ رون والے ہو سوادا دے غم وچ راتاں نو جاگ جا کے محفلاں سنن والے ہو توجہ فرمانا میرے عزیز دوستو سوادا دا ذکر سنن والے ہو اے غم کوئی چھوٹا غم نہیں اے غم کوئی چھوٹا غم نہیں سوادا اے کربلا دے ذکر وچ رونا آپ دی شہادت تے رونا آپ دا ذکر سن کے رونا اے میرے مصطفیٰ دی سنت اے يا بھائی کرامن والوں لے لے بابا بیڑا آ رہا میرے
آپ فرما دنے الف کی یاری رب سجدی باقی یاریاں سب خواریاں نے قلب پاک امام جان لابدین دی نسل جو چل دے اسی حسینی سیدے غوث اعظم یہ غوث پاک ڈوبی بیڑی تار سکدے نے بس اخیری آخری گل کر رہا غوث پاک ڈوبی بیڑی تار سکدے نے تے خدا دی قسم دسو پھر حضرت امام حسین علیہ السلام دا مقام کی ہے آپ چند دے پانی نہ چل کے فرادا یہ دعا منگنے نماز پڑھنے تو اللہم صلی اللہ محمد و علی آل محمد یا اللہ رحمت کر سرکار دے اور سرکار دی آل دے علی ابراہیم اور حضرت ابراہیم علیہ السلام نے دین کر لی دعا اللہ آل ابراہیم یا اللہ چینج دی حضرت ابراہیم علیہ السلام دی آل دے کر لیا ابراہیم علیہ السلام دی آل دے رحمت رحمت دے کر لی اسماعیل علیہ السلام کو پانی دی لوڑ پئی اڈی لگی تے پانی آ گیا ایویں ابراہیم علیہ السلام دی آل تے رب دی رحمت میرے عزیز دوستو یہ عقیدہ ہے کہ یہ حادثہ کی جنگ نہیں بلکہ یہ تیاری کی گئی اللہ کی طرف امتحان سی جن کے اندر الحمدللہ امام حسین علیہ السلام کامیاب ہوئے اسی ہائے حسین نے کہنے بلکہ کہنے واہ حسین شاہ حسین واہ حسین شاہ حسین